رضا فرمایا الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين. الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رجال لا تلهيهم تجارة ولا بيع عن ذكر الله. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بلند آواز نال سب پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلا آلک و اصحابک یا سیدی یا رحمت للعالمین. اللہ رب العزت حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم. بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ جز تلاوت کرنے دا شرف حاصل کتاب. اس آیت مبارکہ دے جز دے اندر رب تعالیٰ نے کچھ خاص شخصیات دا کچھ خاص لوگوں دا ذکر فرمایا. ارشاد فرمایا رجال لا تلہیہم تجارت ولا بیع عن ذکر اللہ. فرمایا مرداں بھی کچھ وہ لوگ نے کہ تجارت اور بے یعنی خرید و فروخت انہوں نے اللہ دے ذکر تو غافل نہیں کر دے. یعنی کہ دنیا دے کم کاج کر دے ہوندنے مگر ہاتھ کار والتے دل یار وال. فرمایا رجال لا تلہیہم تجارت ولا بیع عن ذکر اللہ. دنیا دا مال و متاع انہاں اللہ دی یاد تو غافل نہیں کردا. اور میں نے تو ہانو خیال آ سکتا ہے کہ انسان تے ذکر الہی یا اللہ دا ذکر اپنی زبان نل کر دے تے او تجارت کر دے نے تے دنیا دی گل بات کر رہے. مگر اللہ فرما رہے کہ اللہ دے ذکر تو غافل بھی نہیں ہوندے. پھر او کیڑا ذکر ہے؟
کہ زبان تے دنیا تے لوگاں نال کلام کر رہی، مگر اللہ فرماتا کہ انہاں دا ذکر جاری ہے، اس ذکر تو غافل بھی نہیں ہے۔ تو گرامی قدر حضرات پتہ لگیا کہ یہ صرف ذکر زبان نال نہیں ہوندا، کوئی اور بھی ایک زبان ہے کہ جڑی انسان اگر انہوں زبان چالو کر لوے، انہوں ٹور لوے، تو پھر وہ زبان بھی اللہ دا ذکر کر دیئے۔ آج اس زبان تے اس زبان والے دا ذکر کرنا ہے۔ گرامی قدر حضرات، اللہ نے انسانیت رشد و ہدایت واسطے انبیاء کرام علیہ السلام نے مبعوث فرمایا۔ ایک لکھ 24,000 کا مبیش انبیاء کرام علیہ السلام آئے، جدو باری آئی آخری نبی دی تو خالق نے فرمایا وَخَاتَمَ النَّبِيِّينَ، فرمایا محبوبہ سا تو ہنو سارے نبیوں دا خاتم اور خاتم بنا کے بھیجئے۔ ہن کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم تو بعد کوئی نبی نہیں آوے گا، لا نبی بعدی کہہ کہ میرے نبی نے مور لگا دیتی، فرمایا ہن محمد عربی دے بعد کوئی نبی نہیں آوے گا۔ سید عالم نے فرمایا کہ میں نبوت کا دروازہ بند کر دیتا ہوں۔ تو کیا نبی کریم علیہ السلام تو پہلے لوگ گمراہ ہوندے سن تے نبی آ کے انہاں دی ہدایت دا باعث بندے سن، تو کیا نبی پاک دے بعد لوگا گمراہ نہیں سی ہونا؟ یقیناً نبی پاک دے بعد بھی دنیا گمراہ ہو گئی۔ تو پھر اللہ نے او جڑے نبی پاک تو بعد لوگ آئے انہاں دی ہدایت واسطے کنوں بھیجیا؟ نبی تے آ کوئی نہیں سکتا۔ کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا العلماء ورثۃ الانبیاء، حضور نے فرمایا کہ علماء نبیوں دے وارث نے، فرمایا علماء امتی کا انبیاء بنی اسرائیل، فرمایا میری امت دے علماء او کم کرنگے جڑا بنی اسرائیل دے نبیوں نے کم کیتا سی۔ یعنی پچھلے لوگاں دی ہدایت واسطے نبی آندے رہے، ہن نبی نہیں آوے گا، ہن اللہ نے لوگاں دی ہدایت واسطے دو رستے ارشاد فرما دیتے۔ جب تک نبی آندے رہے تے لوگاں دی ظاہری حالت بھی درست ہوندی رہی تے باطنی حالت بھی درست ہوندی رہی۔ نبی نے لوگاں نو راہ ہدایت دسیا تے انہاں دے باطن نو بھی صاف کیتا، وَيُزَكِّيهِمْ نشان لگے آئے تو انہاں دا تزکیہ کیتا، ظاہر بھی پاک کیتا تے باطن بھی پاک کیتا۔ ہن نبوت وچ دو رستے چلے، ایک علم شریعت اور ایک علم طریقت، ایک ظاہری علم اور ایک باطنی علم۔ نبوت تک تے یہ دونوں فیض ایک شخصیت یعنی نبی کو مل دے رہے، مگر جدو نبی دے بعد علماء تے ولیاں دی باری آئی تو علماء نے ظاہری علوم دا بیڑا اٹھا لیا تے ولیاں نے باطنی علوم دا بیڑا اٹھا لیا۔ یعنی آسان کر کے عرض کراں کہ انسان دا روح جسم بھی بیمار ہوندے تے انسان کسے طبیب کل، کسے حکیم کل، کسے ڈاکٹر کل جاندے۔ انسان صرف جسم دا نام نہیں، روح اور جسم مل کے انسان بن دے، روح اور جسم مل کے عبد بن دے۔ عبدن اذا صلی، فرمایا جدو بندہ نماز پڑھ دے، بندہ کی میں بن دے روح تے جسم دے نال، نہ روح انسان ہے تے نہ جسم انسان ہے، روح تے جسم مل جائے پھر انسان بن دے۔ تو اگر جسم بیمار ہو دے تو روح بھی بیمار ہو دی ہے۔ تو پتہ لگیا کہ اگر جسم دے طبیب ہیں تے پھر روح دے بھی طبیب ہیں۔ نبی دی ذات تک یہ دونوں کم رسول عربی صلی اللہ علیہ وسلم دی ذات پاک تک خاص سن۔ اس ظاہری طور تے بھی لوگوں نے شفا دے دے رہے، باطنی بھی لوگوں نے تزکیہ کر دے رہے۔ نبی دے بعد ہن ظاہری وجود نو ساڑے ظاہر نو شریعت دے مطابق کرن دا بیڑا اٹھا لیا علماء نے، اور روح نو درست کرن دا بیڑا اٹھا لیا اولیاء نے۔ گرامی قدر حضرات، ہن علماء بھی پیدا ہو رہے تھے، ولی بھی پیدا ہو رہے، یہ سلسلہ قیامت تک جاری رہے گا۔ گرامی قدر حضرات، کدے داتا علی حجویری، کدے بابا فرید الدین گنج شکر، کدے خواجہ اجمیری رحمت اللہ علیہ، کدے حضرت خواجہ عبدالغا خالق گجدوانی رحمت اللہ علیہ، کدے حضرت خواجہ بہاؤالدین نقشبند بخاری رحمت اللہ علیہ، کدے حضرت خواجہ بہاؤالدین زکریہ ملتانی رحمت اللہ علیہ، کدے سلطان باہو رحمت اللہ علیہ، کدے تاجدار چورہ شریف۔ اللہ ان ہستیاں نو پیدا فرما دے دے جڑا لوگاں دی رشت و ہدایت دا باعث بن دے رہے۔ لوگاں نے
نے لکھاں تے کروڑاں دی تعداد انہاں کو روحانی فیض لے انہاں کو باطنی فیض لے انہاں نے روح دے علاج کیتے جسم بیمار ہوئے تے علماء نے دسیا کہ شریعت دے مطابق عمل کرو روح بیمار ہو گئی تے پھر لوگ داتا علی حجویری دے دروازے تے آئے لوگ پھر خواجہ اجمیری دے دروازے تے آئے انہاں نے لوگاں دیاں بیمار روحاں نو تازہ کر دیتا بیمار روحاں نو تندرست کر دیتا اج میں انہاں لوگاں دا ذکر کرنا ہے جڑے اللہ دا ذکر بھی کری جاندے نے تے لوگاں دیاں روحاں نو تازہ کری جاندے نے گرامی قدر حضرات دو طرح دے ذکر ایک باطنی ایک ظاہری اے ہن تسی تے میں سبحان اللہ کہنا ہے تے اونچی آواز نال کہنا ہے اینو کہندے نے ذکر جہر کی کہندے نے یعنی بلند آواز نہ ذکر کرنا ایک ذکر خفی خاموش رہ کے ذکر کرنا آج میں او دا ذکر کرنا ہے ہن پڑھو سبحان اللہ تے میں پڑھا قرآن بھائی نہیں تسی بولے جے سبحان اللہ تسی میرے ذوق تو تے میں تواڈے ذوق تو واقف ہاں میں دو تقریراں فیصل آباد کر کے آیا ہن تک کیا تواڈے کول آیا ہن میں ناروال جانا ہے اینی سبحان اللہ دے دیو میری پچھلی تھکاوٹ اترے تے میرا شام تک گزارا ہو جاوے کوئی زور نہیں لگائے گوڑے چھڑو نہ تے اپنا تے نال دے دا ہاتھ چوکے اچھا جو سبحان اللہ فرماؤ تھوڑا اور زور لگا کے بولو یا اللہ جڑا اس تو اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے ہن جڑا اس تو اچھا بولے آج صغیرہ کبیرہ سارے گناہ معاف کرا کے لے جاوے پہلے سنو جڑے ذکر دا میں ذکر کرن لگا نا پہلے قرآن سنو دے بارے انہاں لوگاں دے بارے اللہ نے قرآن مجید وچ کی فرمایا ایک ظاہری یعنی ذکر جہر اور ایک باطنی یعنی ذکر خفی میں دونوں دے متعلق علیحدہ علیحدہ آیات پڑھا اللہ نے قرآن مجید چ دونوں ذکراں دا تے دونوں ذکر کرن والیاں دا ذکر فرمایا سنیے قرآن اللہ نے ارشاد فرمایا الذین یذکرون اللہ يذكرون الله قياما وقعودا وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض والذين يبيتون لربهم سجدا وقياما وكانوا قليلا من الليل يهجعون وبالأسحار هم يستغفرون واذكر اسم ربك وتبتل إليه تبتيلا سبحان اللہ اور اچھا بولو سبحان اللہ اے میں 4 قرآن مجید کی آیتاں پڑھیاں اللہ نے فرمایا الذین فرمایا او لوگ یذکرون اللہ جڑے اللہ دا ذکر کر دینے یذکرون اللہ کیویں کر دینے فرمایا قیام کھڑے ہو کے ہون تو ساتھ میں نماز پڑھنی تے قیام کرنا نا یہ بھی اللہ دا ذکر ہے نا اللہ نے فرمایا الذین یذکرون اللہ قیاما فرمایا او جڑے اللہ دا ذکر کر دینے قیام دی حالت وچ فرمایا الذین یذکرون اللہ قیاما وقعودا پھر قادے تو ساتھ میں اتحیات وچ بیٹھنا ہے نو قادہ کہندے نے یعنی تشہد وچ بیٹھ کے قادے دے اندر اللہ نے فرمایا کدے کھڑے ہو کے کدے بیٹھ کے تو سب ویکھے نا کئی ولیاں دا ذکر کھڑے ہو کے اللہ دا ذکر کر دینے کئی بیٹھ کے ذکر کر دینے یہ بھی قرآن دی روح نال فرمایا الذین یذکرون اللہ قیاما وقعودا کدے کھڑے ہو کے کدے بیٹھ کے فرمایا وعلی جنوبہم راتاں نو کروٹاں بدل دیاں نہیں بولے سبحان اللہ تسی انہاں دے ذکر دی کیفیت وے کروٹ رات نو بدل دینے تے اللہ خیر جو اگے چل کے کرنے ہیں جب میں نے پتا تو سی جب میں چالو کر لینا تو انہوں پہلے فرمایا رات نو کروٹ بدل دے پھر رات نو کروٹ بدل دے کی کر دے فرمایا وَيَتَفَكَّرُونَ فِي خَلْقِ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ اور رات نو سوتے ہیں کاروبار دا نہیں سوچ دے او تجارت دا نہیں سوچ دے او تنخواہ دا نہیں سوچ دے او بجلی دے بل دا نہیں سوچ دے او پتہ کی سوچ دے وَيَتَفَكَّرُونَ فِي خَلْقِ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ اللہ فرماتا فکر کر دینے اللہ نے زمین کیوں بنائی آسمان کیوں بنایا وَيَتَفَكَّرُونَ نے دسیا کہ صرف ذکر نہیں کر دے فکر بھی کر دینے پیر باہو نے فرمایا ذکر کنو کر فکر بدھیرا فرماتے نے ذکر پاویں تھوڑا کریا کر فکر بہتا کریا کر
فرمایا وَيَتَفَكَّرُونَ وہ فکر کر دینے وہ سوچ دینے اللہ نے زمین کیوں بنائی آسمان کیوں بنایا اللہ نے فرمایا پھر انہوں نے رات نیند نہیں نہ ہوندی پھر وہ کی کر دینے وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا فرمایا کدے سجدے کدے قیام چ انہاں دی رات اسے گل چ بیت جاندی ہے اور رات سوندے نہیں لگی والے دی اکھ نہیں لگدی اے رفیق تو تارے گندا رہو گرامی قدر حضرات فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما کدے سجدے کدے قیام انہاں دی رات بیت جاندی یبیتون فرمایا رات بیت جاندی انہاں دی اگے فرمایا وکانوا قلیلا من اللیل ما یہجعون وبالاسحار هم یستغفرون اللہ فرمایا رات تے انہاں دی فکراں چ گزر جاندی ہے تے جدو سویرے اٹھ دینے نا تے اپنی راتاں دے جگراتے تے اکڑ دے نہیں اللہ فرماتا سویرے اٹھ کے پھر استغفار کر دے اللہ کو توبہ کر دے تینے سارے تو نیویں تے راتی سارے تو اچھے راتی سارے تو اچھے ہو جاتے ذکر کر کے تے نیویں ہو کے نا سارا دن نیویں ہو کے گزار دے تینوں تو میں نے پتا کی کہندے تو ہی چنگا ہے میں کچھ نہیں تو ہی چنگا ہے تو ہی تو کر دینے او میں نہیں کر دے او تو کر دینے او سارے نو اپنے نالو چنگا جان دے راتاں ذکر چ گزار دے تین فکر چ گزار دیں دے اللہ نے فرمایا پھر انہاں دیاں راتاں انج بیت دیاں فرمایا وذکر اسم ربک وتبتل الیہ تبتیلا اللہ فرماتا اینج میرا ذکر کر تینوں جگ بھول جائے رب یاد رہ جاؤ بس تینوں رب یاد رہ جائے ہن پڑھا قرآن اچھا بولو سبحان اللہ اللہ نے رضا فرمایا الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب ایک پاسے اللہ فرماتا اللہ بذکر اللہ تطمئن القلوب اللہ فرماتا خبردار بے شک اللہ دا ذکر دلہ دا چین تے کرو قرار ہے پر ایک پاسے رب فرماتا ہے اللہ فرماتا جدو ذکر رب دا کیتا جاندہ نا کہ اللہ فرماتا تڑپ جاندے نے پھڑک جاندے نے ان تو سی سبحان اللہ تھوڑا جو اچھا بولو تو میں گل کرا نا میں سبحان اللہ اس واسطے بار بار کہہ رہے اج کتے اج گالی ذکر والی ٹوڑ پئی ہے نا اج میں انہاں دا ذکر کرنا ہے اج میں علم طریقت والیاں دا ذکر کرنا ہے اج میں علم تصوف والیاں دا ذکر کرنا ہے اج میں صوفیاء دا ذکر کرنا ہے ہن گرامی قدر حضرات چار طرح دے سلسلے نے طریقت دے سلسلہ عالیہ نقشبندیہ سلسلہ عالیہ قادریہ سلسلہ عالیہ چشتیہ سلسلہ عالیہ سہروردیہ ایک چار سلاسل نے ہن تو سی پوچھو گے آسی صاحب مقصود تے رب دی ذات ہے مقصود تے رب دی ذات ہے نا سارے چاہتے ہیں کہ میں اللہ دا قرب مل جائے میں رب دی ذات تک پہنچ جاؤں پھر چار سلسلے کیوں آسان کر کے عرض کرا سارے نے کہنا کہ آسی صاحب طریقہ تو ہوئی جڑا نبی پاک نے دسیا بہتر تو ہوئی ہے پھر پیران نے اپنے اللہ دا طریقے کیوں بنا لے یاد رکھیو منزل سارے دی اللہ ہے رستے اللہ دا نے تسی نہیں بولے سبحان اللہ کہ میں اگلے آسان کر کے عرض کر دے میں چودھری ہاد خان صاحب لاہور تو تشریف لے آئی انہاں دے نال جناب عبدالخالق صاحب اخلاق صاحب تشریف لے کے اس سویڈن تو آئے میرا انہاں نال بڑا محبت تے پیار ہے یہ جدو پہلی بار چودھری ہاد خان صاحب آئے نا سیالکوٹ انہاں میں نے کال کی تھی کہ آسی صاحب میں تو انہوں ملن واسطے تو آڑے گھر آ رہے ہیں تو میں کھڑے رستے آواں آسان کر کے پنجابی دی مثال سمجھاما لگا میں کھڑے رستے آواں حالانکہ رستے تھے سیالکوٹ آمن واسطے لاہور تو چل گئے گجرانوالا تو وزیر آباد تو سیالکوٹ والے روڈ تے آجو تے سیالکوٹ پہنچ جاؤ
اور یہ تسی دوسرا رستہ اختیار کرو کہ تسی لاہور تو چلو تو گجرانوالا تو ڈسکا تو سیالکوٹ تو پھر وزیر آباد روڈ تسی اگو کی رائے پر میرے گاؤں پہنچ جاؤ گے. ہور آسان کر دے بان ایک رستہ ہور بھی آندہ ہے اوے موٹر وے ہے نا. میں آکھیا تسی چاہو صاحب موٹر وے تے آؤ جلدی پہنچ جاؤ گے. ایک کہنے لگے واقعی جی موٹر وے ٹھیک پہنچ گئے 1 گھنٹے تو پہلے تے جے دوسرے رستے تو آؤں دے تے پہنچنا پھر بھی میرے تک سی مگر وقت زیادہ لگ جانا ہے نا. رستے کسی کو پوچھنا بھی پہنا سی موٹر وے تے پوچھنا نہیں پیا. اتھو بیٹھے ایتھے آ کے اتر گئے سدھا رستہ. اس طرح 4 رستے نے رب تک جامن دے سارے رب تک جاندے نے پر میں اس رستے دا ذکر کراں گا جڑا موٹر وے وے سدھا ہی ہے نا. آسان کر کے سمجھا دیتے اور رستہ جڑا سدھا رب تک جا رہے اس سلسلہ عالیہ دنائیں سلسلہ عالیہ نقش بندیہ. بھائی پیو اپنے سونا لگ دے استاد مرشد میں نقش بندی ہے نا سلسلہ او سلسلہ جنہوں نقش بندیہ کیا جاتا ہے مگر انہوں شروع تو نقش بندی نہیں کیا جاتا. یہ سلسلہ چونکہ حضرت سیدنا ابو بکر صدیق اکبر رضی اللہ تعالی عنہ تک جاتا ہے. سلسلہ بسلسلہ سینہ بسینہ میرے ہاتھ میرے مرشد کامل حضور یوسف المشائخ تاجدار چورہ شریف دنیا قبر و حشرت میری جان تے میرے ایمان تے میرے ہر چیز دے مالک تے نگہبان میرے مرشد کامل دے ہاتھ چ میرا ہاتھ میرے مرشد کامل دا ہاتھ اپنے مرشد حضرت بابا جی پیر سید حیدر شاہ بادشاہ دے ہاتھ وچ اونا دا ہاتھ حضرت خواجہ احمد نبی سرکار حضرت زلفاں والی سرکار دے ہاتھ اونا دا ہاتھ حضرت بابا جی سید فقیر محمد شاہ چراہی رحمت اللہ علیہ دے ہاتھ اونا دا ہاتھ اپنے مرشد کامل حضرت خواجہ خواجگاں حضور امام الاولیاء حضرت خواجہ نور محمد رحمت اللہ علیہ دے ہاتھ اونا دا ہاتھ اپنے مرشد حضرت خواجہ اللہ خواجہ فیض اللہ تراہی دے ہاتھ اونا دا ہاتھ اپنے مرشد حضرت خواجہ عیسیٰ رحمت اللہ علیہ دے ہاتھ اے سلسلہ چلدا حضرت صدیق اکبر تک جائے گا تے حضرت صدیق اکبر دا ہاتھ محمد عربی دے ہاتھ وچ تے جدو محمد دے ہاتھ دی واری آئی تے اللہ نے فرمایا ید اللہ فوق ایدیہم اللہ فرماندا سونیا اج جنہاں نے تیرے ہاتھ وچ ہاتھ دیتے نا تیرے ہاتھ وچ نہیں رب دے ہاتھ وچ ہاتھ دیتے سلسلہ رب تک جائے گا. میں آج سلسلہ نقش بندیہ دا ذکر کرنے لگا کہ ایک کیوں سارے سلاسل چوں آسان ترین سلسلہ ہے آسان ترین رستہ ہے رب تک جامندہ. اس سلسلے دا بزرگان دین نے جڑا طریقہ دسیا سب تو پہلے سنت مصطفیٰ کوئی کام نبی پاک دی سنت بغیر نہیں کرنا. دوسری وجہ کہ بدت نبی پاک دے دین تو بار جڑا کام میں ہر گیزوں دے بال توجہ نہیں کرتے. تیسرا ذکر الہی بولو ان ذکر دے 2 طریقے میں دسے ایک جہری ایک سری ایک بلند آواز نال ایک جو دم غافل سو دم کافر. رجال اللہ تلہیہم تجارتم ولا بیع عن ذکر اللہ. آؤ میں دیتے ایک چھوٹی جی حدیث پاک عرض کرنا. میرے نبی گزرے حضرت سیدنا صدیق اکبر دے گھر دے قرب تو رات دا ویلا تے ویکھیا حضرت صدیق اکبر بڑی آہستہ آواز نال بڑی آہستہ آواز نال ذکر الہی کر رہے بالکل ہولے ہولے. سرکار آگے گزرے تے حضرت عمر فاروق دا گھر آیا تے حضرت عمر فاروق اچھی آواز نال اللہ دا ذکر کر کے بلند آواز پورا محلہ پہ گونجے. صبح میرے آقا نے دونوں نے بلا لیا بلا کے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ابو بکر تو ایڈی آستہ ذکر کیوں کردہ سیں؟ عرض کی تھی یا رسول اللہ جیدہ کردہ انہوں پتہ ہے جیدہ ذکر کر رہے ہیں اوہ تے میرا معاملہ سی تے انہوں پتہ میں اوہ ذکر کر رہے ہیں. حضور نے عمر فاروق نے فرمایا تُسی کیوں ایڈی اچھی آواز نہ پہ ذکر کر دے سو؟ عرض کی تھی یا رسول اللہ میرا دل سی کہ آج جڑے ستے نے نا وہ بھی اٹھن وہ بھی ذکر کرن.
فرمایا طریقہ تیرا بھی ٹھیک ہے تے طریقہ تیرا بھی ٹھیک ہے، انج کریا کر عمر ذرا تو ہولی پڑھیا کر تے ابوبکر تو ذرا پتہ چلیا طریقے دونوں ٹھیک ہے۔ اگر کوئی ذکر جہر کرے وہ بھی ٹھیک ہے، ذکر خفی کرے وہ بھی ٹھیک ہے۔ اسی نقش بندی چکے ذکر خفی دے قائلہ یاد رکھیے گا سلسلہ عالیہ نقش بندیہ نو حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ تو لے کے تے حضرت خواجہ بایزید بستامی رحمت اللہ علیہ تک انہوں سلسلہ صدیقیہ کیا جاندہ سی کیڑا صدقے جاواں توڑی ٹھنڈی جی بجلی چلی گئی ہے سارے دی چلی گئی ہیں۔ میں تھوڑا جا تعارف پیش کر رہا ہوں پھر میں تقریر انشاءاللہ تواڈی مرضی دی کراں گا۔ میں شعر بھی سناواں گا، میں تانوں او سناواں گا جو تسی ماشاءاللہ سوچ کے ہوندے ہو کہ اسی صاحب نے سنانا ہے، میں سب کو سناواں گا۔ یاد رکھیو جدا کھائیے او دا گائیے۔ حضرت خواجہ عبید اللہ احرار رحمت اللہ علیہ میرے سلسلہ عالیہ نقش بندیہ دے بہت بڑے بزرگ گزرے ہیں۔ ساڑھے شجرے دے اندر بہت بڑے بزرگ حضرت خواجہ عبید اللہ احرار رحمت اللہ علیہ جنہاں نے بادشاہاں دا پیر کیا جاندہ ہے۔ آپ دا تسلط تے آپ دا دلان دے اتے اتنا بادشاہ ہمیشہ آپ دے قدمہ چاہ کے بیٹھے رہن دے سن بادشاہاں دے پیر سن حضرت خواجہ عبید اللہ احرار رحمت اللہ علیہ۔ آپ دے ایک مرید نے نا سلسلہ عالیہ نقش بندیہ دے مرید سن مگر انہوں نے نا ذکر جہر بھی کرنا تے لوگاں نے نا دوسرے سلسلے چ بیعت کرنا تے آپ ایک دن خواب چاہ کے فرمائے کھاندہ ساڑھے دسترخوان تمہیں تے شکریہ لوگاں دا ادا کرنا ہے۔ پتہ لگ گیا جدہ کھائیے او دا گائیے او دا شکریہ ادا کرنا چاہیے دا نا جدہ دسترخوان تو کھانا چاہیے دا ہے کہ میں سلسلہ عالیہ نقش بندیہ دے دسترخوان تو کھانا میرے ابا و اجداد میری اولادہ تے نسلہ اس دسترخوان تو کھا دیا تو میں اپنے سلسلہ دا ذکر کرن لگا نا ویسے تے میں سارے دے کرنا الحمدللہ پچھلے جمعہ تساں شواں سلسلہ دے بزرگان دا ذکر سنیا آج سنو سلسلہ عالیہ نقش بندیہ دے بزرگان دا ذکر گرامی قدر حضرات انہوں سلسلہ عالیہ صدیقیہ کیا جاندہ سی جدو حضرت خواجہ بایزید بستامی رحمت اللہ علیہ پیدا ہوئے نا تے آپ جو کہ تفور دے سن تے اس سلسلے نے آپ دے مریدہ نے تفوریہ کہنا شروع کر دیتا تفوریہ تفوریہ سلسلہ حضرت خواجہ عبد الخالق گجدبانی تک انہوں سلسلہ تفوریہ کیا جاتا رہا۔ آپ تو بعد حضرت خواجہ بہاؤدین نقشبند بخاری پیدا ہوئے نا تے آپ دے بعد لوگاں نے کہنا شروع کر دیتا سلسلہ عالیہ صدیقیہ تفوریہ نقشبندیہ۔ آگے جا کے دساں گا نقش بندی کیوں کہندے ہیں انہوں لوگ خاج گانیاں بھی سلسلہ کہندے رہے حضرت خواجہ عبد الخالق گجدبانی رحمت اللہ علیہ تعالی۔ آگے آئیے اس سلسلے دے اندر جدو حضرت سیدنا امام ربانی حضرت شیخ احمد سرہندی حضرت سیدنا مجدد الفسانی رضی اللہ تعالی عنہ پیدا ہوئے کہ اس عالیہ سلسلے نو کیا جاتا رہا نقش بندیہ مجددیہ چورا شریف تک انہوں مجددیہ کیا جاندہ رہے جدو پیدا ہوئے نا حضرت خواجہ نور محمد چرائی رحمت اللہ علیہ تے آدھ مریدہ نے انہوں کہنا شروع کر دیتا سلسلہ عالیہ نقش بندیہ مجددیہ چرائیہ ان میں تو انہوں سلسلے دا نام سمجھا لیا۔ آئیے ہون گرامی قدر حضرات دیتے میں حضرت پیر باہو رحمت اللہ علیہ دے کلام پیش کراں آنکھو سبحان اللہ چلیے پیر باہو دے دربار تے تھوڑا جو ہور چا بولیا جو سبحان اللہ نال دے بیلی دا بھی ہاتھ چکو تے انہا زور لگاؤ گلا خراب ہو جائے صبح پوچھن لوگ گلے نو کی ہویا آخی راتی اللہ والا دا ذکر ہوندہ میں سبحان اللہ کہتا رہا